ساگو ساگ اے تے دلبہار ساگ اے، خوبصورت ساگ اے، کمال دا ساگ اے، ہرا ساگ اے، گرین ساگ اے، مکھن والا ساگ اے، ملائی والا ساگ اے، ڈھوڈیاں والا ساگ اے، تے ساگ ای ساگ اے۔ تے چوری تے نئیں کرن ڈیا میں اپنا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ لو بھئی سجنو، بیلیو، دوستو، امتیاز علی سنگی اج صبح صبح، سویرے سویرے، سویرے سویرے تہاڈی خدمت چ حاضر اے۔ تے میں جناب امید کرنا کہ میرے دوست، میرے پیارے، میرے نال محبت کرن والے تے میرے یوٹیوب چینل دے فیملی ممبران سارے راضی خوش ہون گے، سارے معاملات زندگی اپنے صحیح طرح نبھیڑ رہے ہون گے۔ اسیں آئے آں اج اپنے کھیتاں چ، تے کھیتاں دے وچ جناب تہاڈے نال اج آہ مینشن کرنا اے ساگ، تے تہانوں وکھانا اے مٹراں نوں پھل لگے۔ تے جناب آہ جیہڑا ایدھر نوں نا، ایدھر نوں کھاتا اے، آہ وٹ دے اتے گرینری گرینری نظر نئیں آؤنی وکھو وکھ؟ ایہہ جناب مولیاں لائیاں ہوئیاں نیں، ٹھیک اے جی، ایہہ مولیاں نیں۔ فیر جناب پالک اے، فیر جناب ساگ اے۔ تے آہ اج ساگ توڑنا اے، توڑ کے تے فیر ایہناں نے جانا اے مدرسے ٹائمو ٹائم۔ تے ایہناں دی والدہ محترمہ ساگ پکائے گی تے وچ پاواں گے دیسی گھیو تے جناب مزیدار کم کر کے کھاواں گے۔ پر اج اسیں آئے آں ساگ توڑن، تے ساگ توڑنا نئیں، اج ساگ وڈھنا ای اے، ٹھیک اے نا؟ ساگ وڈھنے آں کھیتاں چ۔ ایہہ صبح صبح دا ماحول اے تے جناب کھلا سین تے کھلے معاملات تے کھلے کھیت تے سارا کھاتا کھلا کھلا۔ تے سورج وی چڑھ آیا، ویکھو نا، سورج چڑھ آیا تاں نوں۔ تے ٹائم ہو گیا تقریباً 7 دا۔ سویرے 7 وجے اسیں سیر کرن نکلے آں تے میں کہیا اج ساگ توڑنے آں تے ساگ وی مینشن اپنے دوستاں نال کرنے آں۔ تے گنا وی اوتھوں لبھ گیا سانوں، ہیں جی، گنا وی لبھا تے گنا وی اسیں چوسنا شروع کر دتا۔ گنا چوس لئیے نا پہلاں، تھوڑا رہ گیا۔ گنا مامے دی پیلی دا وڈھیا ہاں۔ میرا ماما نئیں، میرا ماما، اوہدی پیلی چوں گنے وڈھے نیں۔ وڈھ کے گنے اوہدی اجازت لے کے وڈھے نیں، اوتھے ای آ اوہ وی۔ لاگے ای آ ایتھے اوہدی پیلی، ٹھیک اے۔ تے فیر ہن جناب گنا چوس کے تے اسیں ساگ وی تہاڈے نال مینشن کرنے، تہانوں ساگ وکھانے آں۔ سرسوں دیسی ساگ والی، بڑی پیاری خوبصورت۔ میرا گنا کھا۔ ہیں؟ میرا گنا کھا رہا سارا۔ ساڈے پنڈاں تھاواں دے جیہڑے ایانے نیں نا، اوہ جدوں گنا کھا لو یا چوس لو یا چوپ لو پنجابی چ، اوہناں دے مونہاں تے بلیاں ہگی پھردیاں۔ تے آہ ویکھیا، ایس سائیڈ دے مونہہ تے بلی نے کہیا ہن لگے صاف کرن، لگے صاف کرن۔ وکھا، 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 وکھا۔ ایہہ ایہدی بلی دے، ایہنوں اسیں پنجابی چ کہندے آں، بلی ہگ گئی اے تیرے مونہہ تے۔ یعنی کہ اوہ لگ جاندے نیں ایتھے کر کے، جدوں بچہ ایوں کردا نا، تے اوہ ایہہ جیہڑا ہوندا نا، ایہدی ایہہ کریم جیہی، ایہہ سرخی، ایہہ دیکھ رہے او نا، ایہہ سرخی، ایہہ اتر جاندی اے۔ تے پہلاں اوہ مائیاں بڑے پیار نال، "جا وے جا، گنے چوپ کے آیا میں، تیرے مونہہ تے بلیاں نے ہگ چھڈیا۔" لو جی، گنا گیا ختم ہو، ایہہ آخری معاملات نیں۔ تے ایہنوں رکھ دینے ایتھے تے ہتھ لئیے دھو۔ تے فیر میں نا ہن کیمرہ پھڑ لینا میں آپ، تے دوواں بیٹیاں نوں کہنا، بھئی تسیں ساگ نا وڈھ لو تے چلیے۔ ایہناں نے صبح صبح جیہڑا جانا نا، بلیاں دا نا، بلیاں دا۔ کڈی بھیڑی جیہی تے واہیات جیہی گل اے۔ بلی بلی مائیاں دے بلیاں دا گوں لگا، گوں۔ ہے نا گل کرن والی؟ ایہہ تیرے مونہہ تے لگا بلیاں دا گوں۔ آؤ، آؤ، تہانوں میں مٹر وکھاواں۔ مینوں ہاسا آ گیا پرانی گل دا۔ ایہہ مٹر نوں لگا جی پھل۔ ایہہ مٹر دا پھل ہوندا جے۔ ساڈے پنجاب دے مٹر دا ایہہ پھل ہوندا اے جناب، بڑا خوبصورت۔ ویکھو نا، سویرے سویرے تریل پئی اے تے بڑے چمکدے پئے نیں۔ ایہہ سارے معاملات انج ای نیں۔ تے ایہہ پورا کھیت ای ایس طرح اے۔ ایہہ ویکھ رہے او تسیں، صبح صبح چمک آ رہی اے کہ نئیں آ رہی؟ بڑے اچھے طریقے نال چمک آ رہی اے۔ تے اوہ ساڈی بائیک اے، بائیک اسیں لے کے آئے آں کھیتاں چ دوروں، واہوا آؤنا پینا سی سانوں، تردیاں نئیں آیا گیا۔ آؤ فیر تہانوں گوبھی دے پلانٹ وکھائیے۔ تے اوہ کاکا لگا ہویا ساگ وڈھن۔ صحیح اے جی، وڈھ یار وڈھ، فیر چلیے گھر نوں۔ ایہہ جے گوبھی دے پلانٹ، ایہہ گوبھی دے پودے نیں۔ تے گوبھی گھٹ ورلی ہوئی اے جناب، بہت ای گھٹ ہوئی اے گوبھی، ورلی ورلی ہوئی اے، ہیں۔ تے آہ نیں مولیاں، تے مولیاں نال ای جانیاں۔ آہ مولیاں نیں تے مولیاں ہلے جانیاں نیں۔ ایہدے تھلے مولی ایہہ ویکھو نا، بریک بنی اے، چھوٹی اے، ہلے نہیں ایہنوں ہتھ لایا۔ تے جدن مولیاں پٹاں پٹاں گے، ڈھیرے ڈھورے لاواں گے تے منڈی لے کے جاواں گے نا جدن مولیاں، اودن تہاڈے نال مولیاں وی انشاءاللہ مینشن کراں گے۔ تے کی کردا پھرنا ایں توں؟ ایہہ ویکھ، کہندا باہر کتھوں آئیاں؟ کولا ساگ اے، دلبری ساگ اے، دلبہار ساگ اے، دل کمار ساگ اے، تے ایہہ ساگو ساگ اے، تے دلبہار ساگ اے، خوبصورت ساگ اے، کمال دا ساگ اے، ہرا ساگ اے، گرین ساگ اے، مکھن والا ساگ اے، ملائی والا ساگ اے، ڈھوڈیاں والا ساگ اے، تے ساگ ای ساگ اے۔ تے چوری تے نہیں کرن ڈیا میں، اپنا ساگ اے، میرے اک یار دا ساگ اے۔ اصل لایا ہویا ایہنوں پانی، ہیں، تے فیر پیر وی تے کھبدا اے نا۔ آہ ویکھ لے، آہ لڑھی جیہڑی اے نا، لڑھی مر گئی اے ایہدے نال لگ کے کپڑیاں دے، ہیں۔ چل کوئی گل نہیں، آپے بدل لاں گے۔ کپڑے دھون والی جیہڑی گھر والی اے نا، اللہ پاک اوہنوں صحت دے۔ تے جناب، اوہنے کدی کپڑیاں دی نہیں کدی کوئی سوچی۔ اوہ آہندی، چل خیر اے، کوئی گل نہیں۔ لے یار، ایہنوں وی رکھ وچ۔ ایہہ جی گندل اے، آہندے نہیں، اوہ گانا گاندی سی بڈھی، گندلاں دا ساگ تے مکھن مکئی، لے کے آئی آں میں تیرے لئی، لے کے آئی آں میں تیرے لئی، گندلاں دا ساگ تے مکھن مکئی۔ ہیں، ایہہ ساگ اے جی، ایہہ گندل اے۔ تے ویکھو نا، بالکل کولی تے فریش لگی اے ٹٹن۔ ایہہ ہے، ایہہ ہے۔ کولا، بالکل کولا، بالکل نرم۔ ایہہ ہن جیہڑی میں کٹ توڑ کے تہانوں وکھائی اے نا، ایہہ صرف تہانوں یقین کران واسطے کہ بڑا مزیدار تے بڑا سوہنا ستھرا کم اے۔ تے باقی ایہہ گل اے کہ یار، اسیں ایدھروں نہ توڑیے ایہہ والا۔ کیوں بھائی؟ ایہہ والا وڈھیے۔ ہیں؟ موٹا موٹا وڈھیے، موٹا موٹا۔ کھب وی جاؤ گے؟ کھب وی جاواں گا۔ مینوں لگدا اے کھب میں جاواں گا۔ لو جی، ساگ لیا سی کٹ، ہن چلدے آں اسیں پالک کول۔ اوہ سامنے کیاری پالک اے۔ آ جاؤ، آ جاؤ، چلیے پالک کول۔ تاں بندہ رہیا نا، شر شر کر کے گنے چوسی جا رہیا۔ اصل لگیا نا۔ آہ ساگ وڈا سی، وڈھ رہیا موٹیاں موٹیاں گندلاں۔ میں ہن بھاجی جتی لا لو، بھاری ہوئی۔ نہیں بھاری ہوندی، نہیں بھاری ہوندی، ماسا وی نہیں بھاری ہوندی، نہیں ہوندی، نہیں ہوندی تے نہیں ہوندی۔ ایہہ لے پالک وی لگو کٹن۔ آ ویکھو پالک۔ جتی لتھ گئی، جتی لتھ گئی، جتی لتھ گئی۔ کھب گیا جتا میرا، کھب گیا جتا میرا۔ او پھڑ، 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 پھڑ بھائی۔ پھڑ لے سانول نوچ جتا میرا۔ تے یار میں ہن لگا پالک کٹن۔ سدھے پالک جتی۔ اوہ شاپر وی لیاندا اج، لاگے رکھیا جے۔ ہاں جی۔ انج ای مٹھاں نال تہانوں وڈھ کے دینا۔ اوہ پرالی دے ککھ پھڑا مینوں۔ تینوں میں صحیح طرح ریڈی میڈ پالک بنا کے داں۔ صحیح طرح ریڈی میڈ پالک بنا کے داں تینوں، طریقے نال وڈھ کے داں تینوں، تینوں پتہ لگے پالک کہندے کیہڑی چیز نوں نیں تے پالک ہوندی کی چیز اے تے پالک دا اصل سواد کی اے۔ تے فیر ایس طرح کر کے کہندے نیں، ایہہ کنے دی ملدی ہونی اے تہاڈے شہر؟ صحیح دسیو۔ 2 روپے دی؟ ہیں؟ 5 روپے دی۔ ایہہ 5 روپے دی ملدی اے؟ ہاں جی۔ ایہہ جے کتے وڈی ہوندی نا ایڈی، تے فیر میں تہانوں قیمت دسدا، فیر میں تہانوں گل کردا۔ ہلے ہے ای بچی اے، جانی اے جانی۔ او پاپا جی، اوہناں نے جتھوں ٹک لایا، اوتھوں لاؤ تسیں وی ٹک۔ نہیں، ٹک لانا اپنا۔ نہیں، ساڈی اوہناں نال ناراضگی اے۔ تہاڈی اوہناں نال ناراضگی آ؟ اوتھے جتھے اوہناں ٹک لایا ہاں، اوتھے نہیں لانا۔ ٹھیک آ، ٹھیک آ فیر۔ ہاں، ٹھیک۔ دسنا اے کہ اسیں تہاڈے نال کوندے بولدے گھٹ آں۔ تے اسیں اپنا وکھرا ٹک لایا۔ اسیں اپنا وکھرا ٹک لایا، اسیں تہاڈے نال نہیں رلنا۔ اچھا، اچھا۔ تے ایہہ پچھے کی بیجیا جے ہرا ہرا؟ اوہ جیہڑا بہتا ہرا، گونگلو بیجے نیں۔ اچھا جی۔ پر اوہ گونگلو تہانوں ہن نہیں وکھالنے، نکے نکے نیں ہلے، چھوٹے بچے گونگلو نیں۔ جدن گونگلو منڈی کھڑاں گا نا، تاں فیر تہاڈے نال گل بات کراں گے۔ فیر تہانوں کھواواں گے وی، جے بچے تے۔ گھیو اپنا لے کے آیو، مہنگا بڑا گھیو۔ گونگلو میرے، گھیو تہاڈا، تے بالن وی چلو میرا۔ میں ایتھوں وڈھ وڈھ لاں گا، کاہنے کوہنے وڈھ وڈھ کے تہانوں کھواواں گا۔ صحیح اے نا؟ گھیو بڑا مہنگا، گھیو اپنا لے کے آؤنا جے، فیر تہانوں گونگلو کھواواں گا۔ انج مینوں کہنا تسیں گونگلو کھوا، تے بھا گونگلوآں چ تے گھیو ہی بڑا پیندا اے۔ دیسی گھیو گونگلوآں چ۔ تیری تے مت۔ ایہہ ای جینوئن پالک۔ جینوئن پالک ای جینوئن۔ پتہ کنیاں گچھیاں وڈھنیاں نیں میں؟ تن وڈھ چھڑیاں نیں تے چھ وڈھنیاں نیں، چھ۔ چھ گچھیاں۔ چھ ہور؟ او نہیں یار، ٹوٹل چھ کراں گا نا۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ ویکھیا جی، ایہہ ای میرے کھیتاں دی پالک، ایہہ ای دلبر تے دلبہار پالک۔ ایہہ بھا جی 5-6 لو ہو جاندی اے، 6-7 لو، 7 لو ہو جاندی اے۔ کھاد پائی جاؤ، روڑی پائی جاؤ تے پانی دئی جاؤ تے کم اپنا چلائی جاؤ۔ چلائی جاؤ۔ تے ساگ تے پالک، پالک گوشت کھائی جاؤ۔ پالک آلو، آلو پالک۔ لو جی، مٹھاں میں آکھیا سی تہانوں چھ وڈھنیاں نیں تے وڈھ چھڑیاں نیں، مینوں لگدا ست۔ ایہہ ہی ساڈی ہوندی اے مٹھ تے تہاڈے پنڈ دی ہوندی اے، تہاڈے شہر دی ہوندی اے گچھی۔ ٹھیک اے جی۔ اوئے اوہ تے اوہنے وڈھ چھڑیا ای اوہ پورا ٹک ای اوئے۔ اوئے اوہ بندہ ویکھو گلاں کر کر کے تے لٹی جان ڈیا ای۔ اک، دو تے دو، چار، چار تے تن تھلے ست۔ ست گچھیاں ہو گئیاں نیں۔ ٹھیک اے۔ لو فیر ہن ساگ لے کے چلیے گھر تے ایہناں جانا مدرسے۔ دعاواں چ یاد رکھیو۔ ساگ پکانا آں مکھن شکھن پا کے تے آہاں نہیں جے کسے نوں صلاح مارنی، اوہدی وجہ ایہہ اے گھیو بڑا مہنگا اے۔ ٹھیک اے، دعاواں چ یاد رکھنا اے، اپنے تے اپنے پیاریاں دا خیال رکھنا اے۔ انشاءاللہ، انشاءاللہ بفضل زندگی دوبارہ فیر ملاقات ہوئے گی۔ اونی دیر تک اپنے میزبان امتیاز علی سنگی تے جناب سانول انوش علی منگی سنگی نوں دو اجازت۔ اللہ نگہبان۔ اللہ۔